انہاں چوں ایک رشتہ جو بڑی اہمیت دا حامل ہے، اولاد دا رشتہ ماں باپ نال، اور ماں باپ دا رشتہ اولاد نال۔ اولاد واسطے اے جوڑا بڑی اہمیت دا حامل ہے۔ کسی بھی اولاد واسطے ماں اور باپ بڑی اہمیت دے حامل نے۔ جو شان، جو مقام اور منصب، مرتبہ اللہ نے والدین نو عطا فرمایا، رب العالمین دی ذات دے بعد تسی او دی اہمیت دا اندازہ فرماؤ کہ کسے موقع تے اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اگر ذکر فرمایا تو جتھے اپنی وحدانیت دا، توحید دا، عبادت دا ذکر فرمایا، اتھے رب العالمین نے نال ماں باپ نال اچھا سلوک کرن دا آرڈر فرمایا۔ یعنی اتنی اہمیت ہے والدین دی اللہ دی نظر اندر۔ نبی پاک علیہ السلام دی نظر اندر اللہ نے جتھے اپنی توحید دا، عبادت دا تذکرہ فرمایا، اتھے نال ماں باپ دا تذکرہ فرمایا۔ اور قرآن دے اس مقام ذی شان بھی اللہ ذوالجلال والاکرام نے انہاں دونوں چیزاں دا نال نال تذکرہ فرمایا اور یکے با دیگرے ذکر فرمایا اور اعلان کیتا ہے۔ اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما۔ ایک بات ذرا گجراں والیو ذہن نشین کر لو، بڑی اہمیت دی حامل ہے۔ اسی اپنے ماں باپ واسطے دعاواں کرنے ہاں، اللہ انہاں تے رحم فرما دے، اللہ انہاں دی بخشش فرما دے۔ جنہاں دے والدین فوت ہو گیا نے، اسی انہاں واسطے ہر حال دعاواں کرنے ہاں، اللہ انہاں دے حال تے رحم فرما، انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا، اللہ انہاں نو جہنم کولو محفوظ فرما۔ اے سارے الفاظ بڑے اچھے نے اور بڑی اہمیت دے حامل نے، لیکن میں قربان جاواں اللہ ذوالجلال والاکرام نے جیڑی دعا دسی ہے نا تے آرڈر فرمایا ہر اولاد واسطے، قربان جاواں او دا مقام ہی کچھ نرالا ہے، او دی شان ہی کچھ نرالی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا وَقُرْ توانو آرڈر ہے، سانو آرڈر ہے، اپنے والدین واسطے خصوصاً لفظ استعمال کرے، پاویں زندہ نے تے پاویں فوت ہو گیا نے، انہاں واسطے دعا کرے کرو رب ارحمہما، کہہ دو
ہمت کرو جمعہ پڑھ کے تھکتے نہیں جے گئے حضرت پروفیسر ماشاءاللہ خالد سیف صاحب حفظہ اللہ سیف اللہ خالد صاحب ماشاءاللہ اسلام آباد تو تشریف لے نے ایڈی دوروں تے تسی ایتھے بیٹھ کے ٹھنڈے ٹھنڈے تے پریشان اے بزرگاں دی کرسی ذرا ایتھے یا تے میرے لاگے کر دیو بزرگاں دی ادھر میرے سامنے تشریف لے آؤ نال تے تاکہ پیچھے جڑے بیٹھے نے منوں پتہ لگے واقعی مینوں محسوس ہو رہا ہے کہ اجے 15 دن نہیں ہوئے تے محترم شاکر صاحب نے حکم فرمایا اور جمعے تو بعد امتحان لیندے نے نا ہاں ساڈے ارگے وڈیرے بندیاں دا حالاں میں انہاں نوں گزارش کیتی وی میں جمعے والے دن کسی پروگرام تے حاضری نہیں دیندا پورا ہفتہ ایک دو تین پروگرام ہوندے نے تے بہرحال انہاں دا حکم سی تے پھر 15 دنوں بعد میں کہو 15 دنوں بعد لوکی سمجھن گے اینوں سادہ کوئی نہیں تے تواڈے کول ہور آوندا کوئی نہیں یہ اخواؤ گے تے تاں ہی چھڈو گے بہرحال تواڈی بھی محبت ہے اللہ تانوں جزائے خیر عطا فرما دے اور انہاں دی بھی محبت ہے بغیر اشتہاروں ماشاءاللہ اتنا عظیم الشان اجتماع ہے رونق ہے اللہ تواڈی محبت اندر اور زیادہ برکتاں نصیب فرمائے اس محبت اندر اور یہ محبت اللہ دے قرآن دی محبت ہے اور اینا پیار تے میں کہا کرنا سکے ماں جمے پرہا آپس وچ نہیں رکھ دے جنہ پیار اللہ دے قرآن دی وجہ تو مومن ایک دوسرے نہ رکھ دے نے جنہ پیار اہل ایمان دی وجہ تو ایک دوسرے نہ کر دے نے محبت دا اظہار دعا فرماؤ اللہ انہا محبتاں اندر اور اضافہ رحمتاں تے برکتاں دا نزول فرمائے اپنے والدین واسطے نوجوانوں خصوصاً تو آڈے وگے میری اپیل ہے اپنے والدین واسطے اے دعاواں کریا کرو اللہ ذوالجلال دے سامنے عرض کریا کرو رب رحمہما رب رحمہما رب العالمین نے جڑے جملے دسے نے میں اپنے انداز نال اپنے والدین دی محبت اندر اچھے تو اچھے جملے نال دعا کراں تسی اپنے انداز نال اپنے والدین واسطے بہترین تو بہترین کلمات نال انہاں واسطے دعا دا انتخاب کرو اللہ دی قسم ہے جو رہنمائی تے جیڑے الفاظ رب رحمان نے دسے نے سارے جگ دیاں خطابتاں قرآن دے ایک نقطے تو قربان کر دیاں تے حق ادا نہیں ہو سکتا رب العالمین فرماندے نے آکھیا کرو ماپیاں واسطے رب رحمہما کما ربیانی صغیرا ماں باپ دونوں بڑی اہمیت دے حامل ہیں لیکن باپ نو رب العالمین نے گھر دا سربراہ بنایا کیوں قرآن دے اندر اعلان فرمایا اللہ ذوالجلال فرماندے نے الرجال قوامون علی النساء اللہ نے مردانوں گھر دے اندر اختیار با اختیار بنایا مردانوں اللہ نے گھر دی چار دیواری دا حاکم بنایا اے بحثیت باپ اپنے گھر دی چار دیواری دا اے محافظ بھی رب العالمین نے انہوں بنایا اے دیاں ذمہ داریاں بھی بہت زیادہ اے دیاں ڈیوٹیاں بھی بہت زیادہ نے اور کدی قرآن دی نظر اندر دیکھئے نا ساڑی چونکہ تربیت رب رحمان قرآن دی روشنی اندر فرما رہے نے ایک مومن تے ایک مسلمان جیڑا ہے او دے دل اندر ماں باپ دی قدر بڑی ہے ماں باپ دا حیات احترام بڑا اللہ ذوالجلال دے ایک بڑے پیارے نبی نے تے باپ بیٹے دی گفتگو اللہ ذوالجلال نے قرآن دیا ایتاں بنا چھڑیا نے غور فرمایا دے جناب خلیل الرحمن علیہ السلام اپنے باپ دے سامنے بیٹھے نے حالانکہ باپ
مشرک ہے، بیٹا مواحد ہے، باپ اللہ دا نافرمان ہے، بیٹا اللہ دا فرما بردار نبی ہے، لیکن انداز ویکھو کتنا پیارا، انج اپنے باپ دے سامنے بیٹھے نے، باپ نال ہم کلام نے گفتگو فرما رہے نے، تے فرمان دے نے یا آبات، سبحان اللہ کتنا پیارا انداز ہے، فرمایا یا آبات، اے میرے ابا جان، لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا، اے میرے ابا جان کیوں انہاں دی عبادت پرستش کر دے ہو؟ ابا جی جیڑے سن دے بھی نہیں تے جیڑے ویندے بھی نہیں۔ ایک اور گل کیتی، یا ابا دے انی قد جاءنی من العلم ما لم یعدک فتبعنی اہدک صراطا سویا، اے میرے ابا جان جڑا علم میرے کولے، پاویں تسی وڈے ہو، وڈے تسی ہو میں چھوٹا ہاں، باپ تسی ہو میں تہاڈا بیٹا ہاں، پر اے میرے ابا جان انی قد جاءنی من العلم ما لم یعدک، ابا جی جیڑا علم میرے کول آیا او تواڈے کول نہیں، حالانکہ باپ مشرک ہے، باپ اللہ دا نام فرمان ہے، تے بیٹے نے باپ دے ادب دی انتہا کر دیتی ہے، بیٹے نے باپ دے ہائے احترام دی حد مکا چڑھی ہے۔ اللہ ہن باپ دی ذمہ داریاں چوں ایک ذمہ داری اے وے وہ اپنی تربیت اولاد دی اس انداز نہ کرے، اے اولاد اسی آنے ہیں نا، کوئی بچہ راہ جاندے بچہ مل جائے تے بچہ سیانا ہوئے عقل مند ہوئے تربیت دا گھر دا اثر ہوئے، راہ جاندے ہیں مولوی جی السلام علیکم، تایا جی السلام علیکم، چاچو جی السلام علیکم، بھائی جان السلام علیکم، تے سنن والا ویکھن والا کی آندا ہے؟ وہ آندے نے کسے چنگی ماں دا جنیا ہے، کسے چنگے باپ دی تربیت دا اثر ہے، واقف نہ واقف نو ہر ایک نو چاچا جی تایا جی بھائی جان کہہ کے پہلا سلام کردا ہے، تے تربیت دا اثر ہوندا ہے۔ کئی تربیت انج دی ہوندی ہے، انج دی کردے نے، منڈا جان ڈیا کولو حاجی ہوری لنگن ڈے نے چٹا کاٹن دا چوری صاحب نے سوٹ پایا، حضرت صاحب تشریف لے جا رہے انہیں وٹا پھڑیا ٹھا وینی چ ماریا، چھٹا اڑیاں حاجی ہوران دے کپڑے بھی گئے، تے آندا ہے جابدا ہے کسے اللہ اللہ سونیو تربیت دا اثر ہے، بچیاں دی تربیت اس انداز نہ کریا کرو۔ اللہ ذوالجلال والاکرام نے ذمہ دار قرار دیتا اور نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے کلکم رائن وکلکم مسئولن عن رعیتہ، جس حد تک تہاڈا دائرہ اختیار ہے اللہ دے دربار اندر تانوں سوال کیتا جانا ہے تے تانوں جواب دینا پینا ہے۔ باپ دی تربیت دا اثر سبحان اللہ، آؤ ذرا ایک باپ دی تربیت ویکھیے، اس باپ نے کس انداز نہ اپنی اولاد دی تربیت فرمائے۔ اللہ دے بڑے پیارے برگزیدہ نبی نے سیدنا حضرت شعیب علیہ السلام، بعض آندے نے کہ اے اللہ دے نبی سر، بعض آندے نے نبی نہیں سن، عام کو اللہ دے ولی سر، لیکن جویں اسی اپنے بچیاں دے نام اولیاء دے ناماں تے رکھنے انبیاء دے ناماں تے رکھنے، اچھا نا بھی نبی ہوئے تے جدا ذکر رب نے قرآن دیاں ایتاں بنا دیتیاں نے او دی عظمت کنی زیادہ ہوئے گی۔ نا بھی بالفرد نبی ہوں، جناب شعیب علیہ السلام مرضیاں میرے
رب دیاں جناب موسیٰ علیہ السلام آ کتھوں مصر جو نکلے تے مدین دے علاقے تک پہنچے نے اللہ ذوالجلال دیاں مرضیاں سفر دیاں صعوبتاں سفر دیاں پریشانیاں سفر دیاں تھکاوٹاں آپ پہنچے نہ جدوں مدین دے علاقے دے اندر ویکھیا لوگ سارے اکٹھے نے اپنے اپنے جانورانوں پانی پلا رہے نے تے دو جوان بچیاں الگ تھلگ کھڑیاں نے اپنے جانورانوں لے کے وکھریاں کھڑیاں نے تے نال شرم و حیا دی وجہ تو اپنے چہرے چھپائے ہوئے نے جناب موسیٰ علیہ السلام نے منظر ویکھیا ہمت فرمائے اگے تشریف لے جاندے نے تے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا فرمایا وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْكُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ فَسَقَى لَهُمَا ثُمَّ تَوَلَّى إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ جناب موسیٰ علیہ السلام تشریف لے آئے آواز دے کے اینا جوان بیٹیاں دے ذرا قریب ہوئے تے فرماندے نے بہن جی گالے وے اینا جنگلاں دے اندر آپ بکریاں چارن واسطے آئیاں دے پہلی گل تے اے وے تو انو انج بکریاں چارن نہیں سی آنا چاہیے دا تو اڈا کوئی ویر ہوندہ تو اڈا باپ ہوندہ اونا دا کام بکریاں چارنا تے جے آ گئیاں دے لوگ اپنے جانورانوں پانی پلا رہے ہیں تسی الگ تھلگ اپنے جانورانوں لے کے کھڑیاں دے تو اڈے ابو جی کیوں نہیں آئے تو اڈا کوئی ماں جمعہ ویر ہوئے گا ویر کیوں نہیں آیا گجراں والیوں جتھے تکلیف ہوئے چوٹ لگی ہوئے اوتے الفاظ بھی اثر کر دینے میرے پاک پیغمبر علیہ السلام آپ نے بھی تربیت ایک ہوئی فرمائی ہے نا ادھر ویکھلا تربیت دا اثر ویکھنا ہی ذرا اے جناب موسیٰ فرمان دینے کیوں آئیاں دے تو آڈا ویر کیوں نہیں آیا تے انج دل تے چوٹ لگی تے انہاں بیٹیاں دیاں اکھاں ڈول پیندیاں نے اکھاں برس پیندیاں نے تے فرماندیاں نے وے مسافرہ ویرا کیڑیاں گلاں چھیڑ دیتیاں نہیں عمرہ ساریاں بیت گئیاں نے اللہ نے سانو ویر دا منہ ویکھنا ہی نصیب نہیں کیتا بڑھا باپ شعیب تے پت کوئی نہ اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں نیک اولاد عطا فرما دے ربا جڑیاں پہنا ویرہ تو ترس گئیاں نے اللہ انہاں نو نیک ویر عطا فرما دے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پیاں بیٹیاں بکریاں چار دیاں ولا نہیں سی شعیب دا جی کردہ چکھے لذتاں اس بہار دیاں پر انہوں کون آکھے اے توں کی کرنا میرے مالک انہوں کون آکھے اے توں کی کرنا اے تے مرضیاں مالک مختار دیاں در اصل عقیدے دے گندیاں نے شانہ سمجھی نہیں پروردگار دیاں بی بی
کیوں نہیں پانی پلاندیاں تہاڈا ویر کیوں نہیں آیا وے مسافرا ویر تے اللہ نے سانو دتا ہی کوئی نہیں تے رہی گل ابا جی دی عمر وڈیری ہو گئی ہے اکھاں دی روشنی ختم ہو چکی ہے ابا جی جنگلاں وچ آ نہیں سکدے گجراں والیو والا کیڑے باپ دا دل کردا ہے اپنیاں بیٹیاں نو فیکٹریاں دا ملازم بنائے کیڑے باپ دا دل کردا اپنیاں بیٹیاں نو ملازمت تے ٹورے پتہ نہیں کنا مجبوریاں نو وڈیرا باپ اپنیاں بیٹیاں کولوں حاصل کردا پتہ نہیں کس مجبوری نال اپنی بیٹی نو 4 ٹکے کمان واسطے باپ فیکٹری بھیجدا ہے یار غربت بھی تے ایک بہت بڑی غربت دعا کریا کر اللہ غریبی تو بچا کے رکھے اللہ دی قسم غریب بھی اندر بندے دا ایمان خطرے وچ پہ جاندا ہے غریبی وچ آ کے عزتاں دا تے لگ جاندیاں نے غریبی وچ آ کے بندہ ہر پاسیوں مجبور ہو جاندا ہے وے مسافرا ابا جی تے آن جوگے نہیں ہوتے کمزور نے اکھاں دی بینائی کمزور ہے تے کیسی کیفیت ہوئے گی جدوں اقبال اپنیاں بیٹیاں نو جنگلاں دی طرف روانہ کردہ ہوئے گا طرف جنگل دی ٹورتیاں نو تے طرف جنگل دی ٹورتیاں نو حضرت کرن دعائیں بیٹیاں بکریاں چارن گئیاں او تیرے سپرد نسائیں باپ ساڑھے تے آن جوگے نہیں حالات نے مجبور کر دیتا ہے تے جے آ گئیاں دے تے ہونا اپنے جانورانو پانی کیوں نہیں پیلاندیاں مسافرہ کی دسیے سارا علاقہ ساڑھے ابا جی دی مخالفت تے کمر بستا ہے اللہ جناب موسیٰ علیہ السلام منظر ویکھیا آندیاں نے ویرا یہ سارے پانی پلا کے ٹر جان گے تے اسی بچیا کھچیا پانی اپنے جانورانو پلا لوانگیاں آندے نے جناب موسیٰ علیہ السلام نے او برتن یا او پتھر جڑا کئی بندے رل کے اٹھان دے سن آپ نے اکیلے نہیں پڑھ کے سائیڈ تے کر دیتا یا او برتن اکیلے جناب موسیٰ نے نکالیا بچیاں نو پانی پلایا جانورانو پانی پلایا انہاں نو روانہ کر دیتا آپ درخت دی چھاؤں میں بہ جاندے نے اور بڑا پیارا ایک صاحب دل نے ترجمہ کیتا ہے آندہ موسیٰ پوچھے آنی تسی حقلیاں کیوں مال چرامن آیا موسیٰ پوچھے آنی تسی حقلیاں کیوں مال چرامن آیا انج پردے وچوں رو کر بولیاں اسی شعیب نبی دیاں جائیاں وے ویرا اگے نالے اساڈے آوندا اگے نالے اساڈے آوندا سی باپ پیارا موسیٰ پوچھیا ہون نہیں آیا کیوں تہاڈا باپ پیارا جناب موسیٰ علیہ السلام نہ گفتگو ہو رہی ہے میں قربان جاواں گل پھر اوتھے ہی آئے گی تربیت دا کنا اثر ہے واپس چلیاں گئیاں نا تے باپ نو اپنی تربیت تے مان تے ہے وے ناز تے ہے وے میں اپنیاں بیٹیاں دی تربیت اعلیٰ انداز نال کیتی ہے پر پھر آخر باپ نا فرمان لگے میریو بیٹیو پتر اگے اوندیاں بھی لیٹ جے جانور بھی تواڈے پیاسے ہوندے نے آجا آ بھی جلدی گئیاں دے جانور بھی تواڈے رجے نے خیریت ہے نا
تے بیٹیاں بھی آخر شعیب دیاں نے کہن لگیاں ابو جی پریشان نہ ہویا جے اسی تواڈی عزت والی سفید چادر تے داغ نہیں لگن دیواں گیاں جان دے ہونا اولاداں والے ہو بیٹیاں والے ہو جی دی بیٹی دی عصمت والی سفید چادر تے داغ لگ جائے اونا ماپیاں دا جیونا حرام ہو جاندہ ہے جی دی بیٹی دی عزت والی چادر داغدار ہو جائے معاشرے اندر پراواں دا منہ کڈنا جرم بن جاندہ ہے جس بیٹی دی عزت والی چادر تے داغ لگ جائے اونا ماپیاں نو اولاداں دے دکھ قبراں تک پہنچا دین دینے باپ دی کمر دوری کر دین دینے جے جناب شعیب فرمان دینے بیٹا آوی جلدی گئی آندے تے جانور بھی توڑے رجے نے حالاتوں آگاہ کیتا تے بیٹی چھوٹی جیڑی سنا کہن لگی ابا جی ایک ایسا نوجوان ملے حیا والا بھی بڑا سی طاقتور بھی بڑا سی تے ابا جی میرا ایک مشورہ ہے جے تسی انہوں اپنا ملازم بنا لاؤ تے چلو حالات اچھے ہو جان گے ہن پیو نو اپنی تربیت ایڈا ناز اینا یقین فرمایا پتر پھر تو ہی انہوں ساد کے لیا جا تو ہی انہوں بلا کے لیا دعا کر اللہ ہر ایک دی بیٹی نو اے حیا نصیب فرما دے اللہ ذوالجلال دی قسم او بیٹی کروں ٹریے کیسی او دی چال ہوئے گی او دی چال دا رب نے قرآن بنا